جویا کے سیدہ دے در تے بہ گیا، جویا کے سیدہ دے در تے بہ گیا، خالق کا سا لے کے آیا پر کے لے گیا، خالق کا سا لے کے آیا پر کے لے گیا، جویا کے سیدہ دے در تے بہ گیا، جویا کے سیدہ دے در تے بہ گیا، وارث تطہیر زہرا، وارث تطہیر زہرا، جان سرور دی اور جان سرور دی، والدہ حسنین دی تے شان ہے دردی اور شان ہے دردی، والدہ حسنین دی تے شان ہے دردی اور شان ہے دردی، وہ نہیں ٹکتا کدی کس مقام تے، نہیں ٹکتا کدی کس مقام تے، نہیں ٹکتا کدی کس مقام تے، آخری فائنل حتمی بات، جیڑا او دے پتراں دے قدماں چ ڈہ گیا، جیڑا او دے پتراں دے قدماں چ ڈہ گیا، جیڑا او دے پتراں دے قدماں چ ڈہ گیا، نہیں ٹکتا کدی وی اس مقام تے، نہیں ٹکتا کدی وی کس مقام تے، نہیں ٹکتا کدی وی کس مقام تے، جیڑا او دے پتراں دے قدماں چ ڈہ گیا، جیڑا او دے پتراں دے قدماں چ ڈہ گیا، جیڑا او دے پتراں دے قدماں چ ڈہ گیا، وہ نہیں ڈگدا کدی وی کس مقام تے، جیڑا او دے پتراں دے قدماں چ ڈہ گیا، جیڑا او دے پتراں دے قدماں چ ڈہ گیا، خالق کا سا لے کے آیا پر کے لے گیا، جویا کے سیدہ دے در تے بہ